بسم اللہ الرحمن الرحیم۔ ہم نعت رسول مقبول کے لیے میں دعوت سخن دیتا ہوں، تشریف لاتے ہیں شہر اسلام، شہر انقلاب، اب شار رسالت کا ترنم، فضائے نگہت طیبہ، جناب حافظ عبدالعظیم ربانی صاحب۔ ایک بک انگریز بنائی ہے، ایک بک انگریز بنائی ہے، تے دوجی بک دا نام قرآن، ایک بک انگریز بنائی ہے، تے دوجی بک دا نام قرآن، ایک بک وچ دنیا رول گئی ہے، تے دوجی بک تو دور انسان، ایک بک وچ دنیا رول گئی ہے، تے دوجی بک تو دور انسان، تے ایک بک وچ نہیں بک غیرت دا، ایک بک وچ نہیں بک غیرت دا، تے دوجی بک وچ مقصد انسان، ایک بک وچ نہیں بک غیرت دا، تے دوجی بک وچ مقصد انسان، او فیس بک اوتھے نہیں کام آنا، فیس بک اوتھے نہیں کام آنا، جتھے کام آنا قرآن۔ جنہوں جملے بھی سمجھ آئی ٹیٹ ہو کے کہو سبحان اللہ، سارے کہو تے گج کے کہو سبحان اللہ، تے جاواں صدقے نور ہدایت کولو، جاواں صدقے نور ہدایت کولو، جن نے ہر پاسے ہی چانن لا چھٹیا، جاواں صدقے نور ہدایت کولو، جن نے ہر پاسے ہی چانن لا چھٹیا، کیتی روشن شمع توحید سوہنے، انتہائی توجہ طرف جملہ پیش کر رہے ہیں، سرالی درین والیاں کتاب و سنتیاں پروانیاں، توجہ دینا سماعت فرمان دے جانا، کیتی روشن شمع توحید سوہنے، ہنیرا کفر شرک دا مٹا چھڑیا، تے قربان جاواں قربان جاواں او دے حسن کولو، توجہ خدارا توجہ، تے قربان جاواں او دے حسن کولو، جن نے چن سورج بھی شرما چھٹیا، تے قربان جاواں او دے حسن کولو، جن نے چن سورج بھی شرما چھٹیا، ربانی کیا کہنے عظیم کیا کہنے شان مصطفیٰ دے، ربانی کیا کہنے شان مصطفیٰ دے، سونا سب تو حسین بنا چھڑیا، پھر میں کیوں نہ اپنے محبوب دی نعت پیش کرتا جاواں، مسلمانوں نبی پاک دے غلاموں، جنوں سرکار نال پیارے، جنوں آقا دی نعت نال پیارے، جنہیں آمنہ دے لالوں اپنا مرشد منے ہے، امام منے ہے، او سبحان اللہ کوئی باقیاں نو کچھ نہیں کہندا، بڑے قیمتی جملے پیش کر رہے ہیں، توجہ دے نال، محمد دیا کی تعریفاں سناواں، میں کہہ بیٹھا جنوں سرکار نال پیارے، جنوں آقا دی نعت نال پیارے،
او سبحان اللہ کمیں باقیاں نو کچھ نہیں کہندا اور اللہ دی قسم دشمن نے تے سبحان اللہ کہنا ہی کوئی نہیں تے جنوں سرکار نال پیارے جنوں آقا دی نات نال پیارے انہیں چپ کر کے بہنا ہی کوئی نہیں آنڈ گوانڈ ویکھیا جے بڑی محبت دے نال پیار دے نال سماعت فرماندے جانا اور اللہ دی قسم منوں خوش کرن واسطے نہیں بولنا میری جماعت علماء کرام نو خوش کرن واسطے نہیں بولنا جنوں اللہ رب العالمین نے زبان دیتی ہے اپنے پیر دی شان سن کے محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال ادب دے نال سینے دا زور لا کے حال سبحان اللہ نال گونجنا چاہیے توجہ دے نال محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں مکے دے ظالم بڑا ظلم کماندے مکے دے ظالم بڑا ظلم کماندے وچ راواں دے سن او کنڈے وچھاندے او نالئی وی سونے نے منگیاں تو واواں او نالئی وی مدنی نے منگیاں دعاواں او نالئی وی آقا نے منگیاں دعاواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں اور بڑا قیمتی جملہ پیش کر رہے آواں جنوں آقا دے معجزیاں نال پیارے جنوں آقا دی نات نال پیارے جنوں میری سرکار دے معجزیاں نال پیارے ایک ایک جملہ سن کے تڑپ کے سبحان اللہ دی چھال ہونی چاہیے پدیشی گونگا نہیں بولے گا تے جنوں اللہ رب العالمین نے زبان دیتی ہے اپنے پیر دی شان سن کے سینے دا زور لا کے ایمانی قوت دے نال اپنے پیر دے معجزے سن کے تڑپ کے سبحان اللہ دی چھال پا دیو توجہ دے نال محمد نے مٹھی چ کنکر بولائے محمد نے مٹھی چ کنکر بولائے او دے معجزے کیڑے کیڑے سناواں او دے معجزے کیڑے کیڑے سناواں او دے معجزے کیڑے کیڑے سناواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں اور بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں اگر بیدار ہو تے ایڈوانس کہو تے سارے کہو تے گج کے کہو سبحان اللہ محمد دیاں کی تعریفاں سناواں محمد دے روزے تے رحمت برس دی آقا دے روزے تے رحمت برس دی دیدار او دے نو دنیا ترس دی او دے باج دل وچ میں کس نو وساواں او دے باج دل وچ میں کس نو وساواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں محمد دیاں کی تعریفاں سناواں
او دی کالی کملی تو قربان جاواں اسناد دا آخری جملہ تھوڑی بیس کم کرو ربانی نو اللہ نے ثنا خان مصطفیٰ بنایا ربانی نو اللہ نے ثنا خان مصطفیٰ بنایا او دا شکر میں کیوں نہ اداواں میرے والی ہوں سبحان اللہ ٹیڈ ہو کوئی کہا سبحان اللہ ربانی نو اللہ نے ثنا خان مصطفیٰ بنایا او دا شکر میں کیوں نہ اداواں او دا شکر میں کیوں نہ اداواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں چند اشعار انشاءاللہ دو صحابہ دی خواہش کے مطابق انشاءاللہ پیش کروں گا بڑی توجہ دے نال سماعت فرماندے جانا فرمائش آگئی جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی تبدیلی آئے گی قرآن مقدس کو سینے سے لگائے گی قرآن مقدس کو سینے سے لگائے گی تبدیلی آئے گی جب قوم پیغمبر کی سیرت اپنائے گی جب قوم پیغمبر کی صورت اپنائے گی تبدیلی آئے گی باقی پھر توجہ دے نال کہ جتھے میرے حضور تے قدم لگے جتھے میرے حضور تے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو جتھے میرے حضور تے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو تے جیڑی میرے حضور دا منہ چومے جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو جیڑی میرے حضور دا منہ چومے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے چلو چلیے کعبے دے ہیٹھ بئیے جس چھاں ورگی کوئی چھاں نہیں ہو پھر میں کیوں نہ شان حسن و حسین بیان کرتا جاواں بٹی صاحب دی فرمائش پوری کرتا جاواں کون کہندا اہل حدیث حسن و حسین دی شان نہیں بیان کر دے نبی پاک دی نواسیاں دا ذکر خیر نہیں کر دے سریلی پنڈ دے اندر اللہ دے فضل و کرم دے نال اللہ تعالیٰ دی مہربانی دے نال پلیکھے کٹ کے جاواں گا توجہ دے نال علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڈ دا حسین جنہوں حسن و حسین نل پیارے سینے دا زور لا کے کھچ کے کو سبحان اللہ علی دا پیارا اے تے فاطمہ دا چین گودی وچ نانے نال کھیڈ دا حسین ویڑ وچ نانے نال کھیڈ دا حسین گودی وچ نانے نال کھیڈ دا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گڑیاں اچاواں دیاں رب نے دکھائیاں نے گڑیاں اچاواں دیاں رب نے دکھائیاں نے ویڑ وچ ویرنو او ویڑ وچ ویرنو
کھڈاں دی ایک بہنے او گودی وچ نانے نال کھیڈدا حسین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین علی جی دا بوئے تے زہرا جی دی مائے علی جی دا بوئے تے زہرا جی دی مائے حسین دا جگ وچ چمک دا نام شانے مصطفیٰ شیر بانی صاحب پہلا نعرہ تکبیر شان مصطفیٰ پیغام مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ بلندی مصطفیٰ شان حسن و حسین جناب حافظ عبدالعظیم ربانی صاحب ویڑے وچ نانے نال کھیڈدا حسین گودی وچ نانے نال کھیڈدا حسین نعرہ تکبیر بلندہ واسطے نعرہ تکبیر ماشاءاللہ اہلا و سہلا مرحبا ماشاءاللہ خطیب ابن خطیب خطیب پاکستان حضرت مولانا عمران شریف گلاباتی صاحب حفظہ اللہ تعالی ماشاءاللہ تشریف لا چکے ہیں میری حاضری صرف 60 منٹ دی رہ گئی 60 منٹ دی اللہ دے فضل و کرم دے نال بڑی توجہ دے نال ویڑے وچ نانے نال کھیڈدا حسین گودی وچ نانے نال کھیڈدا حسین نبی پاک نے کی فرمایا توجہ دے نال حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میوا حسین وچوں میرے چو حسین میوا حسین وچوں میرے چو حسین رب دی سو میرے نبی رب دی سو میرے نبی دائے کہنے ویڑے وچ نانے نال کھیڈدا حسین گودی وچ نانے نال کھیڈدا حسین ویڑے وچ نانے نال کھیڈدا حسین چند جملے تے میرا سلام بڑی توجہ دے نال سماعت فرماندے جانا کوئی ظلم دی جدوں اخیر میاں اللہ بیجیا بدر منیر میاں ہوئی ظلم دی جدوں اخیر میاں اللہ بیجیا بدر منیر میاں خلقت رب کولو جدو دور ہوئی گودی آمنہ دی نور نور ہوئی اللہ دنیا تے کرم کما چھڑیا اللہ دنیا تے کرم کما دیتا می رحمت دا برسا دیتا آیا صادق پیر امین سونا آیا صادق پیر امین سونا سارے جہان تو ود کے حسین سونا پھر میں کیوں نہ اپنے محبوب دی نعت پیش کرتا جاواں مسلمانوں نبی پاک دے غلاموں اے نعت او سنے گا جدے سینے دے اندر میرے اللہ نے اپنے محبوب دی محبت ڈالی ہے توجہ دے نال دو صحابہ دی خواہش دے مطابق توجہ دے نال کہ آمینہ لکھاں ہومل تینوں مبارکاں ماشاءاللہ بلال تبسم صاحب تشریف لا چکے توجہ دے نال کہ ادھر جے ادھر آمینہ لکھاں ہومل تینوں مبارکاں توجہ خدارا توجہ آمینہ لکھاں ہومل تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا آمینہ آواز نہیں کھچ کے کو وہ سبحان اللہ پچھلا محلہ نہیں بولدا سارے کو وہ سبحان اللہ
آمینہ لکھاں ہوون تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا دنیا دا اے ذرہ ذرہ جگمگا اٹھا دنیا دا اے ذرہ ذرہ جگمگا اٹھا دھرتی تے جو خیر الانام آ گیا دھرتی تے جو خیر الانام آ گیا آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں تیرے گھر نبی دا امام آ گیا کعبے وچ نماز سارے کھل کے اج پڑھو کعبے وچ نماز سارے کھل کے اج پڑھو عمر جو بن کے آقا دا غلام آ گیا عمر جو بن کے آقا دا غلام آ گیا اور بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں اپنے علماء اکرام دی موجودگی دے اندر بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں اڈوانس سبحان اللہ چاہیے دیئے لو آب میرے آقا دا لو آب میرے آقا دا لو آب میرے آقا دا لگا جو ایڈی تے توجہ خدارا توجہ لو آب میرے آقا دا لگا جو ایڈی تے صدیقہ نوح درد تو آرام آ گیا صدیقہ نوح درد تو آرام آ گیا آمینہ لکھاں ہومن تینوں مبارکاں تیرے گھر نبیاں دا امام آ گیا آخری جملے تے میرا سلام اللہ تعالیٰ نے اپنے محبوب نو کی شانہ دے چھڑیاں نے توجہ دے نال توحید ہوگی میری رسالت ہوگی تیری توحید ہوگی میری رسالت ہوگی تیری یہ خلقت ہوگی میری پر امت ہوگی تیری جبریل ہوگا میرا غلام ہوگا تیرا یہ عیسیٰ ہوگا میرا وہ امتی ہوگا تیرا یہ بلبل ہوگا میرا ترانہ ہوگا تیرا عبداللہ ہوگا میرا وہ بابا ہوگا تیرا حلیمہ ہوگی میری وہ دائی ہوگی تیری حلیمہ ہوگی میری وہ دائی ہوگی تیری حسان ہوگا میرا سلخان ہوگا تیرا حسان ہوگا میرا سلخان ہوگا تیرا عبداللہ ہوگا میرا وہ بابا ہوگا تیرا یہ آمنہ ہوگی میری وہ اماں ہوگی تیری علی ہوگا میرا تلوار ہوگی تیری علی ہوگا میرا شجاعت ہوگی تیری جنوں آقا دے یاراں دے نال آقا دے وفاداراں دے نال پکا تے سچا پیارے تڑپ کے سبحان اللہ دی چھالوں نہیں چاہیے علی ہوگا میرا تلوار ہوگی تیری علی ہوگا میرا شجاعت ہوگی تیری ابو ذر میرا غلام ہوگا تیرا ابو ذر میرا غلام ہوگا تیرا عثمان ہوگا میرا داماد ہوگا تیرا عثمان ہوگا میرا داماد ہوگا تیرا وہ حمزہ ہوگا میرا وہ چچا ہوگا تیرا اے میرے محبوب پیغمبر اے میرے محبوب پیغمبر قیامت کی صبح تک یہ بندے ہوں گے میرے دیوانے ہوں گے تیرے